السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثات بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا سیانے کہندے نے جیڑی ہووے خواب پیڑی سیانے کہندے نے جیڑی ہووے خواب پیڑی ہوندی ہو سدیے تعبیر چنگی کئی پھل کھان دے وچ ہیں کوڑے پر ہندیو نہ دیئے تاثیر چنگی تے بندیاں وچوں کئی بندے انج دینے اندروں گندے تے اتوں تصویر چنگی چنگا اس نو جان تو اے مدنی جس بندے دی ہندی اخیر چنگی تے جیڑا رنگ رب کریم رنگے اوہ رنگ کسے دے رنگ دا نہیں پاویں چٹا بھی طاقتور ہووے او دے حکم اگے کوئی کھنگ دا نہیں کتے پرے پہ گلے گدام یارو کسے گھر وچ آڈا ڈنگ دا نہیں میں اس کریم تو صدقے جاواں
جڑا دئی جاندا کدے منگدا نہیں تے یہ یاد کر لمیاں منزلاں تے جتھے جا کے پھر نہیں آونا ہے یہ یاد کر لمیاں منزلاں تے جتھے جا کے پھر نہیں آونا ہے جس مال تے حسن تے نال کرنے چند روز دائے پرامنا ہے تے تیرا مال ونڈ لینا وارثاں نے تیرے ماس نو کیڑیا کھاونا ہے عطا اللہ مدنی ایتھوئی خرچ بنا چلیے پچھوں کسے نہیں خرچ پچاونا ہے تے لکھ آن بہاراں وچ گلشن مکھ باغ دیوال پرتاونا نہیں آواز مارنی نہیں کسے مانگوں پتر کہہ کے کسے گل لاونا نہیں تے جویں لاڈ لڑائے نے ماں پیاری ایویں لاڈ تے کسے لڑاونے نہیں خدمت ماپیاں دی رج کے کرو دوستو اس نعمت نے مڑ کے آونا نہیں جنت ماں دے قدماں تھلے جنت ماں دے پیراں تھلے وچ حدیث دے آیا ہے ماں پیو راضی تیرا برادی پیغمبر فرمایا ہے والدین دی عظمت والدین دا شان ماں دا مقام ماں دی عظمت ماں دی شان میرے ذمہ لگایا ہے عنوان تے میں بیان کروں گا انشاءاللہ اللہ جاندا میں دعا کرنا ہے قبولیت دا ٹائم نہیں ہے اللہ جنہاں دے ماپے زندہ نہیں خدمت کرن دی توفیق عطا فرما ایویں نہیں قبولیت دا ٹائم ہے آمین ذرا کہو تاکہ جنہاں دے ماپے زندہ نے فرما بردار بن جان تے جنہاں دے فوت ہو گئے انہاں دی قبراں ٹھنڈیاں ہو جان اللہ جننے والدین زندہ نے بچیاں نو تابعدار تے فرما بردار بنا اللہ جنہاں دے والدین فوت ہو گئے اللہ والدین نو کروڑ انہاں دی قبراں نو جنت دا باغ بنا اللہ قبراں روشن فرما طاقت دے نگاہ وسیع و عریض فرما جنت ماں دیا قدماں تھلے جنت ماں دیا پیراں تھلے وچ حدیث دے آیا ہے ماں پیو راضی تیرا برادی پیغمبر فرمایا ہے بد نصیب نے او پتر جو دل ماواں دا دکھاں دے نے بد نصیب نے او پتر جو دل ماواں دا دکھاں دے نے ایتھے اوتھے دوئی جہانی کدی نہ التاں پاندے نے ایتھے اوتھے دوئی جہانی کدی نہ التاں پاندے نے ایتھے اوتھے دوئی جہانی کدی نہ التاں پاندے نے خوش قسمت نے اولو ماپے جنہاں دے زندہ نے خوش قسمت نے اولو ماپے جنہاں دے زندہ نے ماں پیو راضی تیرا برادی پیغمبر فرمایا ہے جنت ماں دے قدماں تھلے میں نہیں کہہ رہا میرے نبی نے فرمایا الوالد اوسط و ابواب الجنہ باپ جنت دا دروازہ ہے تے ماں دے قدماں تھلے جنت باپ جنت دا دروازہ ہے تے ماں دے اچھی بولو ماں دیا پیران تھلے جنت تے باپ جنت دا دروازہ ہے تے جے دروازے چو گزرنا ہوئے جناب کار چ داخل ہون لئی سنیا جے ذرا جنت چ داخل ہون لئی مسجد چ داخل ہون لئی دروازے دا کھلنا ضروری ہے اگر دروازہ بند ہے تے مسجد چ آن والا اچھی بولو داخل ہو سکدا سارے بولو داخل ہو سکدا داخل نہیں ہو سکدا جنت بھی بندہ ہوئی داخل ہوئے گا جدے واسطے جنت دا دروازہ کھلے گا باپ دی خدمت بھی ضروری ہے فرض ہے بندے تے بیٹے تے فرض ہے تے ماں دی خدمت بھی اچھی بولو بیٹے تے
فرضے جنت ماں دیاں قدماں تھلے جنت ماں دیاں پیراں تھلے وچ حدیث دے آیا ہے ماں پیو راضی تے رب راضی پیغمبر فرمایا ہے گود دے وچ لے کے جد ماں اپنا دودھ پہلاندی ہے تھپکیاں دے وے لوریاں دے کے سینے نال لگاندی ہے گود دے وچ لے کے جد ماں اپنا دودھ پہلاندی ہے تھپکیاں دے کے لوریاں دے کے سینے نال لگاندی ہے اللہ جی اس نو کچھ نہ ہوئے اللہ جی اس نو کچھ نہ ہوئے اے میرا سرمایہ ہے ماں پیو راضی تیرا برادی پیغمبر فرمایا ہے جنت ماں دیا پیراں تھلے جنت ماں دیا قدماں تھلے وچ حدیث دے آیا ہے ماں پیو راضی تیرا برادی سارے قدرہ پیغمبر نے فرمایا ہے ماں پیو راضی تیرا برادی پیغمبر فرمایا ہے بد نصیب نے او پتر جو دل ماں دا دکھان دینے ایتھے اوتھے تو ہی جانی کدی نہیں ساپاں دینے پڑھ پڑھ کئی نمازاں پر کوئی سجدہ کم نہ آیا ہے ماں پیو راضی تیرا برادی پیغمبر فرمایا ہے اللہ جننے آئے نے جنہ دے ماپے زندہ نے صحت تندرستی مان نیکی والی لمبی زندگی عطا فرما اللہ ایتھے کئی ایسے نوجوان ہونگے جنہ دے باپ کوئی نہیں جنہ دیا ماما کوئی نہیں اللہ سنیا جنہ دے ماں باپ یا اللہ جیدہ باپ یا جیدی ماں یا جیدے ماں باپ تیرے کو لا گئے نے قبر اندر پہنچ چکے نے اللہ سنیا تیرے نبی نے فرمایا کہ اولاد دی دعا ماں پیاں دے حق چرات نہیں کیتی جاندی اللہ سی بیٹے اپنے والدین نہیں دعا کرنے آؤ اللہ ساڑھے والدین دیا قبرانو جنت دا باغ بنا او مسلمانوں عل کرنا چاہ رہے ہیں میری ماں میں عالی مقام حسنین دینا نہ جانا محبت کرنے والوں میرے مدنی کریمہ کالا کلمہ پڑھنے والوں میرے رب کریم نے فرمایا وضحا دے چرے والے لیل دی ظلفاں والے ماذاق دے کاجل والے علم نشرہ دے سنی والے سراج منیر دے مقام والے تاہا دی شان والے حامیم دے کرن والے یاسین والقرآن الحکیم دے تاج والے ایک کملی والے سونے محبوبہ فرمایا جی جی رب جلیل حکم ہوئے آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میرے رب کریم نے پنجویں سپارے دے اندر اللہ جاندہ ذرا سنیا جے تیانر تے پھر 15ویں سپارے دے اندر پھر سنیا جے 8ویں سپارے دے اندر اور بھی مختلف مقامات تے والدین کی عظمت بیان کیتی ہے پہلے نمبر تے اللہ نے اپنی شان بیان کیتی اپنا مقام بیان کیتا ہو اپنی عظمت بیان کیتی اللہ پاک نے پہلے اپنی عظمت رکھی ہے فوراً بعد آنا والدین دی عظمت والدین دی شان بیان کیتی میں اللہ پاک دے قرآن داؤ ذرا سنیا جے تیانا 8ویں سپارے وچوں سورہ انعام دی 151 نمبر آیت پڑھی ہے اللہ پاک دا قرآن کہندا ہے قل تعالو اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکو بھی شیئا وبالوالدین احسانا اللہ پاک دا قرآن کہندا ہے سنیا جے ذرا دھیان نال میرے مصطفیٰ نو حکم ہویا وے فرمایا کملی والا سونیا محبوبا انہاں لوگاں نوں دس دو اللہ دی کی دسنا ہے فرمایا میرے نبی پاک نے انج میرے مصطفیٰ اعلان کردے پہنے فرمایا کملی والا سونیا محبوبا انہاں لوگاں نوں دس دو اللہ دی کی دسنا ہے قل تعالو اتلو ما حرم میرے قریب آ جاؤ آؤ میں تانوں ایسیاں چیزاں دے بارے دساں جنہاں دی مخالفت حرام ہے جنہاں دی نافرمانی حرام ہے اللہ جاندا ہے جنہاں دی بے ادبی حرام ہے جڑے کام کرنے تواڈے تے اللہ نے حرام قرار دیتے اللہ جاندا ہے میرے رب کریم نے فرمایا
نہ سنیا دے لفظ راتیاں نال ما حرم ربکم علیکم اللہ تشرکو بھی شیئا فرمایا تواڈے اُتے شرک حرام کر دیتا ہوں دنیا دے اُتے سجدہ بھی اللہ واسطے دنیا دے اُتے ذرا سیان نہ سن لیا جے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو سجدہ اللہ تو علاوہ کسی نو نہیں اگر مشکل کشائی کروانی ہے تے اللہ دے دروازے تے آنا ہے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو اللہ پاک نے پہلے اپنا حق بیان کیتا ہوں پھر والدین دی عظمت بیان کیتے والدین دا مقام بیان کیتا ہوں اللہ تشرکو بھی شیئا فرمایا اللہ نہ شرک نہیں کرنا اللہ نہ کسی چیز نو شریک نہیں ٹھہرانا فرمایا اگلے نمبر تے وبالوالدین احسانا والدین نال نیکی کرنی ہے والدین نال حسن سلوک کرنا ہے والدین دی تابعداری کرنی ہے والدین نال محبت کرنی ہے والدین نال پیار کرنا ہے والدین دی تعظیم کرنی ہے والدین دی توقیر کرنی ہے والدین نال محبت کرنی ہے والدین نال مودت کرنی ہے تعظیم توقیر عزت کرنی ہے والدین دی وبالوالدین احسانا آؤ مسلمانوں 8واں سپارہ ہے تے سورت دانا انعام ہے انعام جانور نو کہندے نے ڈنگر جڑے اسی جناب اپنے اپنے گھراں دے اندر کیاں بندیاں نے اپنے اپنے کلیاں تے بننے نے اونوں انعام عربی چ کہندے نے اردو دے اندر جانور کہندے نے پنجابی چ ڈنگر کہندے نے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو اللہ نے سورہ انعام دے اندر والدین دی عظمت دا مسئلہ اس واسطے بیان فرمایا جڑا والدین دی عزت نہیں کردا والدین دی تعظیم نہیں کردا والدین دے اگے اچھا بول دا ہے کھان چکھاں پاکے گال کر دا ہے والدین نال محبت نہیں کر دا وہ بندہ جانورہ نالوں بھی وہ بندہ ڈنگرہ نالوں بھی بدتر ہے وہ جانورہ نالوں بھی بدتر ہے یہ تو پتہ لگے آؤ سنو ذرا دھیان قرآن پاک دا دوسرا مقام میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں بے نیاز نے فرمایا وَعَابُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ پاک فرمان دینے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا عبادت اللہ دی کرنی ہے اللہ پاک فرمان دینے عبادت میری کرنی ہے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا کسے چیز نو شریک نہیں ٹھہرانا اللہ جاننا ذرا سنے دے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں اگلے نمبر تے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا یہ 5واں سپارہ ہے سورت دانا سورہ نساء عربی عورت نو کہندے نے میرا رب دسنا چاہندا ہے والدین دی تابعداری فرما برداری عزت تعظیم توقیر کرنا بندیاں تے فرض نہیں بلکہ عورتاں تے بھی فرض ہے کنا تے بھی فرض ہے اچھی بولو کنا تے عورتاں تے بھی فرض ہے سورہ نساء ذرا دھیان نہ سن لو اللہ پاک دا قرآن کہہ رہا ہے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا فرمایا عبادت کرنی تے میری کرنی سجدہ کرنا تے منو کرنا جبین نیاز جھکانی تے میرے اگے اللہ جاندا ہے مشکل کشا سمجھنا تے منو داتا سمجھنا تے منو ہاتھ کھڑا کر کے ذرا بولو اولاد منگنی تے کدے کولو سجدہ کرنا تے کنو کرنا ہوں اللہ جاندا ہے بے نیاز سمجھنا تے کنو سمجھنا ہوں اللہ نو سمجھنا ہے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں سجدہ کرنا تے اللہ دے اگے اچھی بولو کدے اگے پوری کائنات دے اندر نا کلمہ پڑھنے والے جننے بھی مسلمان نے ہر مسلمان دا عقیدہ ہے کہ اللہ تو علاوہ کسی کو سجدہ جائز ہے اچھی بولو سجدہ جائز نہیں اللہ تو علاوہ کسی نے ہوئی تے اے ہر مسلمان دا عقیدہ ہے اے صرف اہل حدیث یا بریلوی یا دیوبندی یا کسی اور مسلک دا اے مسئلہ نہیں بلکہ پوری کائنات جننے بھی مسلمان نے وہ کہندے نے قبر نو سجدہ جائز ہے اللہ تو علاوہ کسی نو سجدہ جائز ہے تے جڑے مسلمان کلمہ پڑھن تے بعد بھی قبر نو سجدہ کر دینے اچھی بولو انہاں دا اسلام نہ کوئی تعلق سارے بولو تعلق اللہ کو لو مانگ بندیاں اللہ کو لو مانگ بندیاں جتھو موڑ نہ تھوڑو وے جڑا پردے کج لیندا بندہ عمران دا چورو وے اللہ کو لو مانگ بندیاں جتھو موڑ نہ تھوڑو وے جڑا پردے کج لیندا بندہ عمران دا چورو وے قرآن دیاں پڑھ ایتاں
ایتاں وچ شک کوئی نہیں اللہ دیاں سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں اچھی بولو اللہ دیاں سجدیاں وچ بندیاں دا کوئی حق قرآن دیاں پڑھ ایتاں وچ شک کوئی نہیں اللہ دیاں سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں ولی پیر پیغمبران دا ولی پیر پیغمبران دا بھاویں رتبہ ہو روے جڑا پردے کج لیندا بندہ عمران دا چور ہووے اللہ اگے کر سجدے اے سجدے منی ویندن اکھاں وچوں بین تھڑو مڑ عیب کجی ویندن سرکی سمجھ دے ورہ سمجھ لیں دے اللہ کے کر سجدے اے سجدے منی ویندن اکھاں وچوں بین تھڑو مڑ عیب کجی ویندن او دی بخشش کون ڈکے کیڑا ایڈا شادور ہوئے جڑا پردے کج لیندا بندہ عمران دا چور ہوئے اللہ جنے آئے نے میرے سمیت سونے بڑے گناہگاراں بڑے خطاکاراں قبولیت دا ٹائم اللہ ساڑھے سب دے کبیرہ صغیرہ گناہاں معاف فرما اچھی بولو گناہ معاف کرنا لگا کون ہے سارے نہیں بولے گناہ معاف کرنا لگا کون ہے ذرا محبت نہ جواب دیو تاکہ اللہ راضی ہو جائے عرش تے اللہ بھی سندا ہے گناہ معاف کون کردا ہے گناہ کون بخشدا ہے او مسلمانوں نے کرنا چاہ رہے میری امام عالی مقام حسنین دینا نہ جانا محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میں قرآن دا دوسرا مقام پڑھے سورہ نساء جو آؤ میں تیسرا قرآن دا مقام پڑھنا گائیں یہ سورہ بنی اسرائیل ہے تھے بھی والدین دی عظمت دا مسئلہ بیان فرمایا ہے بنی اسرائیل سورہ دے اندر 15واں پارہ 23-24 نمبر ہے تے اللہ نے بنی اسرائیل سورہ دے اندر اس واسطے مافیہ دی عظمت داؤ مسئلہ بیان کیتا ہے اللہ دسنا چاہتے ہیں صرف والدین دی تعظیم تو کیر کرنا تو اڈے تی فرض نہیں بلکہ پہلے لوگاں تے بھی فرض کر دیتی سی جڑے پہلے لوگ گزرے انہاں تے بھی والدین دی عزت تعظیم تو کیر کرنا میں فرض کر دیتی اللہ پاک دا قرآن کہندا ہے بے نیاز نے فرمایا میرے اللہ دا قرآن اعوذ باللہ من الشیطان الرجیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا اللہ دا قرآن سن کے اگر ٹھنڈ پہ یہ تھے کوئی پھر ذرا کہہ دو والدین دی عظمت بیان ہو رہی ہے والدین دا مقام والدین دی شان اللہ جنہیں اتھے والدین بیٹھے نے انہاں والدین دیاں اولاداں نو انہاں دے ماپیاں دی والدین دیاں بچیاں نو یا اللہ انہاں دی اکھاں دی ٹھنڈک بنا اور مسلمانوں اللہ کرنا جا رہے میری امام عالی مقام حسنین دینا نہ جان محبت کرنے والوں اللہ پاک نے قرآن دا تیسرا مقام پڑھیا ہو اللہ فرما دینے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا اللہ نے فیصلہ کر لے عبادت کرنی ہے تے میری کرنی ہے إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اگلے نمبر دے ناری مسئلہ بیان فرما دیتا ہو والدین دی عزت کرنی ہے والدین دی تعظیم کرنی ہے والدین دی توقیر کرنی ہے مدینہ تو رسول ہے میرے نبی پاک دا پاک شہر مسجد نبوی میرے نبی پاک بیٹھے ہوئے نہیں چل دیاں ایک بندہ آیا ہے آن کے کہنے لگا کمی والیا سونے محبوبہ ایو العامال احب الاللہ سونے کیڑیاں نیکیاں کرو کیڑیاں مال کراؤ جڑے اللہ نو بڑے پسند نہیں اللہ نو بڑے محبوب نہیں اللہ نو بڑے چنگے لگ جانے میرے نبی پاک نے فرمایا الصلاۃ لوقتها
میرے نبی پاک نے فرمایا نماز نو دے وقت تے ادا کرنا یہ اللہ نو عمل بڑا پسند ہے قبلی والا سونا محبوبا دوسرے نمبر تے کیڑے عمل کراؤ میرے نبی پاک نے فرمایا قال بر الوالدین اپنے والدین نال حسن سلوک کرنا ہے اپنے والدین نال نیکی کرنی ہے اپنے والدین نال پیار کرنا ہے اپنے والدین دی تعظیم کرنی ہے انہاں کو اونچی نہیں بولنا تے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں نال دعا کرنی اللہ جنہیں بچپن دے اندر میرے ماپے میرے تے رحم کر دے ایویں اللہ تو ہن بڑھاپے تے میرے ماپیاں تے رحم فرماؤ رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ جنہیں بچپن دے اندر میرے والدین نے میرے تے رحم کیتا اللہ تو ہی انہاں تے رحم فرماؤ اللہ میرے ماپیاں دے گناہاں نوں معاف فرماؤ اللہ میرے والدین دی زندگی لمبی کر دے ماپے زندہ ہون تے پھر بھی دعا کرنی ہے والدین فوت ہو گئے اور تے دعا پھر بھی کرنی ہے پڑھ لو ذرا مل کے پیار نال رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ سونے جن میں بچپن دے اندر میرے والدین نے میرے شفقت نہ پالیا پیار نہ پالیا محبت دے نال پالیا تے جوان کیتا تے اللہ تیرا تعارف کروایا تے مسجد انگل پھڑ کے لے کے گئے اللہ میں بچپن دے اندر جویں میرے تے رحم کیتا اللہ ہن بڑھاپے دے اندر میرے ماپے کمزور نہیں میرے ماپے ناتوانے میرے ماپے کمزور نہیں اللہ میرے والدین تے بھی یہ میرے فرماؤ جدو دعا کردہ ہے بچہ میرے نبی نے فرمایا ہے ماپیاں دے حق دے اندر بچیاں دی دعا رات نہیں کی تھی جان دی جڑا ماپیاں دا فرما بردار ہوندہ ہے جڑا والدین دی عزت کرنے والا بندہ ہے انہوں فیدے تے بڑے ہوندے نہیں لیکن پانی فیدے میں ذرا بیان کرنا دا پلے بنیا جی جڑا بچہ والدین دا فرما بردار ہے جڑا بچہ والدین دی عزت کردہ ہے جڑا بچہ والدین حسن سلوک کردا ہے جڑا بچہ والدین دے کوچا نہیں بولدا اکھاں پھاڑ پھاڑ کے نظراں پھاڑ پھاڑ کے نہیں بولدا میرے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنے والو پانچ فائدے دسن لگا ذرا پلے بنیا جی پہلے نمبر تے جڑا والدین دا فرما بردار ہے اللہ دے تے راضی ہو جاندا ہے اے دی دلیل میں بخاری چوں پڑھن لگا ہوں رضا ربی فی رضا الوالدین میرے نبی نے فرمایا جڑا چاہندا میرے تے میرا اللہ راضی ہو جائے وہ اپنے والدین نو راضی کر لوے فرمایا جڑا بندہ چاہتا ہے میرے تے میرا اللہ راضی ہو جائے وہ اپنے والدین نو اپنی ماں نو اپنے باپ نو اپنے تے راضی کر لے فرشاں تے اب راضی عرشاں تے رب راضی ہو جاندا ہے فرشاں تے تیرا باپ تیرے تے راضی ہے عرشاں تے تیرا رب تیرا خدا تیرے تے راضی ہے رضا ربی فی رضا الوالدین جڑا بندہ اپنے والدین نو راضی کردا ہے اللہ دے تے راضی ہو جاندا ہے پہلا فائدہ تے دوسرا فائدہ اللہ جڑا بندہ اپنے بچے اپنے والدین دی عزت کردا ہے اپنے والدین دی تعظیم کردا ہے اللہ اس بندے دے چھوٹے گناہ تے معاف کر دینے نال بڑے گناہاں نوں معاف کر دیندے نے جڑا بندہ اپنے والدین دی عزت کردا ہے جڑا بندہ اپنے والدین نوں راضی رکھدا ہے اللہ دے وڈیاں وڈیاں گناہاں نوں معاف کر دیندے نے حدیث بھی جناب بخاری دے اندر سنیا جے ذرا دھیان نال علی بن عمر رضی اللہ تعالی عنہ میرے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنے والو جا راجل الی النبی صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی پاک دے کھول ایک بندہ آیا ہو ایک عرابی دیہاتی بندہ آیا ہو حضرت عبداللہ بن عمر لکھتے پہنے یہ آن کے کہنے لگا ذرا سنیا جے فقال انی اصبت ذنبانا عظیما حملی والے سونے محبوبا میرے کو بڑا وڈا گناہ ہو گیا ہے میرے کو بڑی وڈی غلطی ہو گئی ہے میرے کو بڑا وڈا گناہ ہو گیا ہے حلی توبہ تر کیا میرے واسطے توبہ دے دروازے کھلے نے کہ نہیں کھلے کیا اللہ میرے گناہوں نو معاف کرے گا کہ نہیں کرے گا کیا اللہ میری غلطی نو معاف کرے گا کہ نہیں کرے گا کیا اللہ میری توبہ قبول کرے گا کہ نہیں کرے گا میرے نبی پاک نے فرمایا حلہ کا من امن آن والا دس تیری امی زندہ ہے تیری والدہ زندہ ہے اکھا چوا سوا زاروں کی تارون لگ پہ
روگاں وچوں روگ اے واللہ جس دا نام وچھوڑا روگاں وچوں اے صحابی رو رہا ہے دارو کتار میرے مصطفیٰ دے سامنے بیٹھنے والا جنہوں میرے نبی نے پوچھا حلہ کا من امن تیری والدہ زندہ ہے کانچوں آنسو بس دے پہنے روگاں وچوں روگ اے واللہ جس دا نام وچھوڑا وچھڑ جاؤں ماپے جنہوں دے کون روے مڑ توڑاؤ کملی والا سونے محبوباؤ میری والدہ تے کوئی نہیں میرے نبی پاک نے فرمایا میرے ویرو میرے بزرگوں یہ گلنا تے انہاں دے نال نے جنہاں دے ماپے زندہ نے اے باتاں تے انہاں دے نال نے جنہاں دے والدین زندہ نے تے جنہاں دے والدین دنیا تو چلے گئے جنہاں نو دنیا تے بچیاں نو پتر کہن والا کوئی نہیں جڑے بہاراں کھو بیٹھے نے انہاں کولوں پوچھو اللہ جاندا ہر خوشی دے موقع تے وچھڑی ماں ضرور یاد آندی ہے ہر خوشی دے موقع تے وچھڑیا باپ ضرور یاد آندا ہے ہر خوشی دے موقع تے وچھڑے والدین ضرور یاد آندے نے صحابی مدینے چ رو رہا ہے میرے نبی پاک نے فرمایا رونا ہو تینوں میں ذرا آسان کر کے مسئلہ سمجھا دینا ہے اور میں سونے میری والدہ تے زندہ نہیں نبی پاک نے فرمایا اللہ کا من خالہ کیا تیری خالہ جی زندہ نہیں تیری خالہ زندہ ہے تیری والدہ دی پہن زندہ ہے ادنا صحابی کہنے لگا سونے میری خالہ زندہ ہے فرمایا فبر رہاؤ اپنی خالہ نہ نیکی کر اللہ تیرے وڑے وڑے گناہوں معاف کر دوے گا والدین تے ایک پاسے اللہ انہاں خالاں دی گناہ وجہ تو خدمت کرن دی وجہ تو انہاں بچیاں دے گناہاں نوں معاف کر دینے میرے بزرگوں نوجوانوں میرے ویرو جنے نہیں آئے ہو اپنے پرانے رشتیاں نوں ضرور یاد رکھیا کر اپنے پرانے رشتہ داراں دے نال ضرور آیا جایا کر انہاں نوں محبت کردا رہیا کر انہاں نال پیار کردا رہیا کر جیڑا بندہ اپنے والدین دے رشتہ داراں نوں نہیں پلاوندا ہر شاندار رب نوں نہیں پلاوندا اللہ جاندا زمین آسماناں تو اللہ انہی عزتاں دندا انہاں مقام دندا ذرا پلے بنیا جے فرمایا اپنی خالہ نال محبت کر او دے نال نیکی کر او دے نال حسن سلوک کر او دے نال پیار کر او دے نال محبت کر اپنی خالہ دے نال عزت کر تعظیم کر اللہ تیرے گناہاں نوں معاف کرے گا کیونکہ تیری والدہ دی بہن ہے اللہ نے اس رشتے دی وجہ تو رشتے دی برکت دی وجہ تو اللہ نے تیرے گناہاں نوں بھی معاف کر دینا ہے دیکھو نا والدہ دا مقام تے اپنی جگہ تے اللہ نے خالہ دا کنا مقام رکھے آئے خالہ نو مامیاں نو پھپیاں نو چاچیاں تاں نو کچھ نہ سمجھنے والو اللہ جاندا میں کئیاں لوگاں نو ویکھیا ہے اپنے رشتہ داراں نو اہمیت نہیں دیندے اپنے رشتہ داراں نو ترجیح نہیں دیندے اپنے جناب تھوڑے جے پیسے آ جان اللہ تھوڑی جی عزت دے دے اپنے پرانے رشتیاں نو اپنے والدین دے رشتہ داراں نو عزیز و کرم نو بھول جاندے نے میرے بزرگوں نوجوانوں یاد رکھ تلک الایام نداولھا بین الناس دن بدل دے رہی دے رہے کدی غریبی آ جاندی ہے کدی امیری آج اگر تیرے کول پیسے نے آج اگر کروڑ پتی ہے آج اگر لاکھ پتی ہے کالوں کاک پتی بھی ہو سکنا ہے کدی دولت نہ مان نہ کر اللہ جاندا دنیا تے کدی پیسے نہ مان نہ کر کدی بینک بیلنس نہ مان نہ کر کدی گڈی دا مان نہ کر کدی اپنی زمیناں جائیداداں دا مان نہ کر آج میں تینوں دساں اللہ جاندا ہے جنہ زمینہ دے مان کر کے اپنے نہ نہیں بول داؤ رشتہ داراں نہیں بول داؤ غریباں رشتہ داراں نو اہمیت نہیں دے داؤ اس مال نے کام نہیں آنا ہو اس مال نے تیرے ہمیشہ نال نہیں رہنا ہو فیصلہ باد دے لاگے کھرنے والا ہے اتھوں دی گل ذرا پلے بنیا جے سنان لگا ہے 60-65 سالاں دا بابا ٹویا تے لوگ بڑے فوت ہوئے جڑے جڑے فوت ہوئے سارے اپنے اپنے رشتہ داراں دیاں ڈیڈ باڈیاں لے کے چلے گئے 60-65 سالاں دا بابا اودی شناخت نہیں ہوندی پئی شاماں پہن لگ پیاں لوکاں کہدا وارث ہی کوئی لین نہیں آیا الا وارث ہی لگدا ہے اللہ جاندا ہے پیسے اکٹھے کیتے جنہاں دا پڑیا غسل دتا تے دفن کر دیتا ہو 4-5 دناں تو بعد پتہ لگا ہو اے وارث لب دے کھریا والا پہنچے 4-5 دنوں تو بعد جب پہنچے تے پتہ لگا جڑا لوکاں دے کٹھے کیتے پیسیاں دا کفن لے کے گیا ہے لوکاں دے کٹھے کیتے پیسیاں دی قبر تے سلیپاں لے کے گیا ہے 15 مربیاں دا کلا ہی مالک سیگا
कादा मान करदा है दौलत ते मान ना करी अल्लाह जानदा गड्डियां ते मान ना करी पैसे ते मान ना करी अपनी मुलाजमत ते मान ना करी अल्लाह लख पतियां नू कख पति कर दिंदा है तिलकल अय्याम मुदाविरुहा बैन अन्नास हाथ बन के अपील करांगा अपने वालिदैन दे पुराने रिश्तियां नाल जुड़ जाओ अपने वालिदैन नाल मुहब्बत करो ते जेड़े वालिदैन दे अजीजो करो अपने चाचे ताए मामे फुफियां ते कदरां नाल अपने ना फुफियां दे बेटियां ते मामे मासियां दे चाचा ताया दे बेटियां प्यार करया कर मोहब्बत करया कर तज़ीम करया कर अल्लाह जानदा सुनो जरा ध्यान नाल मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों ए बाबा लावारसा हो के मर गया ये कोई गरीब नहीं अल्लाह जानदा है दुनिया दे उत्ते कोई माड़ा मोटा बंदा नहीं 15 मरब्बियां दा मालिक अल्लाह ने लावारसा करके मार के तेनों मैनू दस दिता ए दुनिया ना बनदी बंदे दी ए बंदे जाने दुनिया दा कर लोग बनाई फिरदे ने ए अड्डा फानी दुनिया दा कल 2 वारस एक विरासत दे मैं आपस विच लड़दे वेखे ने कल हथों पाई एक दूजे नू मैं तोड़ों फड़दे वेखे ने एक कहंदा पदर धरती मेरी है टोए टिब्बे तेरे ने एक कहंदा नहीं है मेरी है दूजा कहंदा नहीं ए मेरी है धरती बोल के नालों जवाब दिता ए मियां दोवें विच हनेरे ने ना मैं ओदियां ना मैं ओदियां ए दोवें बंदे मेरे ने वीरो रिश्तियां दी कदर कर लो भैणा भरावां चाचियां ताया मामियां फूफियां ते अजीजो कर ते इन्हां दी औलाद नाल प्यार करया कर अल्लाह जानदा ए लोग ते बड़ी मोहब्बत करदे ने लोग ते बड़ा प्यार करदे ने लोग ते बड़ी तज़ीम करदे ने तौकीर करदे ने मैं ते आना होना जिथे रोटी खा जाओ लोग याद करन जिथे पानी पी जाओ लोग याद करन कदी किसी दरख्त दे छावें बह के झट गुजार के चले जाओ वो दरख्त भी क़यामत तक याद करे मुहम्मद अरबी दा गुलाम बह के गया सी कदी भी अपनी जुबान तो दुख ना दिया जे किसी रिश्तेदार नू कदी अपने हाथ नाल तकलीफ ना दिया जे मेरे बुजुर्गों गल बड़ी पल्ले बनने वाली जरा पल्ले बनने वाले जेड़े वेले सहाबी नू मेरे नबी ने फरमाया जा अपनी खाला नाल बड़ा प्यार कर अल्लाह तेरे गुनाहां नू माफ कर देवेगा ए सहाबी रसूल नू मेरे नबी पाक ने हुक्म दिता अपनी खाला नाल मोहब्बत कर अल्लाह वालिदैन दी खिदमत करन दी वजह तो तू जिन्ना भी गुनहगार है जदों भी शाम नू काम तो आए 2-4 मिनट पैर दबाया कर अपनी मां दे जदों भी काम तो आए 2-4 मिनट ब्याह कर अपने अबू कोल पैर दबाया कर अपने बाप दे नाल दुआ करया कर अल्लाह मेरे गुनाहां नू माफ कर दे अल्लाह मेरी गलतियां नू माफ कर दे नाल दुआ करया कर अल्लाह जिवें मेरे ते बचपन दे अंदर मेरे मापियां ने रहम कीता ओवें मेरे मापियां ते रहम फरमाओ रब्बे रहमहुमा कमा रब्बयानी सगीरा तू ज़मीन ते अपने वालिदैन नाल हुस्न सलूक करेगा आसमान ते अल्लाह राज़ी हो जाएगा अज मेरे कहने ते जरा सुन लो ध्यान जदों अपने घर जाना है अपने घर का सर्वे करना है देखना है बाप का बिस्तर ज्यादा सोना है या बीवी बच्चों का बिस्तर ज्यादा सोना है मां का बिस्तर ज्यादा सोना है या बीवी बच्चों का बिस्तर ते कमरा ज्यादा सोना है मेरे बुजुर्गो अल्लाह जानदा है जरा सुनिया जे गल पल्ले बनने वाली है कदी वक्त याद कर जदों बच्चा 6 महीनों का हुंदा है बच्चा बीमार हो जाता है ते मां सुनिया जे ध्यान नाल 191 दे आम डॉक्टर को लेके चलेगी अपने बच्चे को डॉक्टर साहब देखिया जे इहदी खांसी बंद नहीं होंदी डॉक्टर साहब देखिया जे मेरे पुत्र को पता नहीं की हो गया है डॉक्टर ने जब देखिया ते आंदा है बीबी इहनू गग्गो मंडी ले जाओ गग्गो मंडी लेके गए ते उन्होंने आख्या इहनू सहीवाल ले जाओ सहीवाल वालियां ने आख्या इहनू लाहौर दे चिल्ड्रन हस्पताल दे अंदर ले जाओ उत्थे जदों मां 6 महीनों का पुत्र है तू आना मैनू बाप तां फोन करदा है मेरी तनख्वाह लैण वास्ते आना मां तां फोन करदी है मैनू पैसे देना है 6 महीने का पुत्र है अजे मां ने पुत्र दियां तनख्वाहां नहीं वेखियां बैंक बैलेंस नहीं वेखिया अजे पुत्र दियां गड्डियां नहीं वेखियां अजे ऑफिस नहीं वेखिया अजे नौकरियां नहीं वेखियां कुछ नहीं वेखिया अल्लाह जानदा है सुनिया जरा ध्यान नाल मेरे नबी पाक दा कलमा पढ़ने वालों जदों डॉक्टर दे कोल गई मां ने जरूर लग पई अपने अखां चों हिंजू घेर दित्तियां डॉक्टर साहब मेरा जेवर बच जाए मेरा जेवर नाल दुनिया दे उत्ते विक जाए पर मेरे पुत्र दी जान बच जाए साडियां
साडियां मज्जां वेच जाण पर मेरे पुत्र दी जान बच जाए, साडा सारा घर वेच जाए पर मेरे पुत्र दी जान बच जाए। डॉक्टर साहब परेशान होके कहन लगे बीबी अल्लाह वाल ध्यान कर ले, इत्थे ना किसी का कोई वस नहीं चलना, इत्थे दुआवां ने काम आना है। अल्लाह जानदा मैं जदों बुखारी पढ़ना है अज 18 महीनों का पुत्र मेरे नबी पाक मुहम्मद ने अपनी गोदी च उठाया है, मेरे नबी पाक रो रहे हैं अल्लाह मेरे पुत्र नूं सेहतां दे दे। लोगों मां तो महफूज ठिकाना बच्चे वास्ते मां दी गोद तो इलावा कोई ठिकाना नहीं। ना 1000 गोदा भी हो मेरे मुहम्मद पाक दी गोद का मुकाबला नहीं कर सकदियां, 1000 गोदा भी हो 1000 मावां भी हो मेरे मुस्तफा दी मुहब्बत का मुकाबला नहीं। हजरत इब्राहिम नूं अज 18 महीनों का मेरे नबी का पुत्र है कि अज गोद च उठाया ते बीमार है, मौत हयात दी कशमकश दे अंदर है। मेरे नबी पाक कह रहे हैं अल्लाह मेरे पुत्र सेहतां दे रहे, अल्लाह मेरे पुत्र नूं सेहतां दे रहे ते अल्लाह पाक नबूवत दा बाग हमेशा लिए साफ करना चाहते सी। ये मर्जियां अल्लाह दियां ने, ये अल्लाह दे फैसले ने। अल्लाह ना चाहे ते मुहम्मद पाक नूं दे के ले लवे, अल्लाह जानदा है अगर अल्लाह चाहे हजरत इब्राहिम पैगंबर नूं इन्ने वरियां बाद हजरत इस्माइल जैसा बेटा दे देवे, अगर अल्लाह चाहे तो दे के नबी पाक नूं 3 बेटे यके बाद दीगरे बचपन च वापस ले ले। हजरत इब्राहिम रजी अल्लाह तआला अन्हु मेरे पैगंबर दा बेटा है, 18 महीने उम्र है, 1.5 साल उम्र बनदी पई है ते अचानक जनाब तलखी हुई मौत दी हत्थां च तड़पण लग पे। मेरे मुस्तफा वेखदे ने अचानक आखिरी हिचकी लई तेरे मुहम्मद दी दुनिया दे उत्ते मेरे मुस्तफा दी गोद खाली हो गई, मेरे नबी पाक दा बेटा दुनिया तो चले गया। मेरे नबी पाक रो रहे ने, मेरे मुस्तफा दी आंखां चों आंसू बरसदे ने। हजरत अब्दुल रहमान बिन औफ कहंदे ने कमली वाले तुसी सानू सबर दी तलकीन करदे हो ते अज अपने बेटे दी मैयत ते आप ही रो पे। जानते हो 191 दे बासियो मेरे बुजुर्गों नौजवानों गगो मंडी दे बासियो जानते हो जे बिना वालदैन दे हत्थां च औलाद टुटे ते मंजर की हुंदे ने। अल्लाह जानदा बाप दा लक टुट जांदा है, बाप ना जवानी च बुढ़ा हो जाता है। मेरे मुस्तफा रो रहे ने, इधरों हजरत इब्राहिम दुनिया तो चले गए। अल्लाह जानदा सुनो जरा ध्यान नाल रोगां विचों रो ए वल्ला जिसदा नाम भी छोड़ा विछड़ जावन पुत्र जिन्हां दे कौन रोवे मुड़ थोड़ा। मेला मेलियां दा यारां बेलियां दा पीर नबी वली इमाम ज़ादे साथ छड़ गए ने यारां बेलियां दा। एक दिन असां भी इथों टुर जाना कुड्डा मार के इना हवेलियां दा। मीम मौत दी आन हवा वगी लोको वसदे शहर वीरान हो गए। उल्लू बोल देने सुनिया बैठां ते खाली वजिया बाद मकान हो गए। जिन्हां बागां दे गए ने टुर माली ओह सुख के टिगरा मांग हो गए। नहीं पुत्र जिन्हां दे इस जहान अंदर गुम उन्हां दे नामो निशान हो गए। मेरे नबी पाक रो रहे ने अखां चों आंसू ने। ये बाप है दुनिया दे उत्ते कायनात दे सरदार नबी ने, ओ नबी ने जिन्हां तो बगैर जन्नत दा दरवाजा भी नहीं खुलना ते अपने बेटे दी मैयत ते रो पे। मेरे नबी पाक ने फरमाया अब्दुल रहमान बिन औफ अखां दा रोना जायज़ है ना, अपने गल्लां ते थप्पड़ नहीं मारने चाहिए, गिरबान चाक नहीं करना चाहिए, वैन पाउण तो पिटन तो ते मैं मना कीता है, लेकिन अखां दा रोना जायज़ है। अल्लाह जानदा दिल नरम होए अखां बह जांदियां ने, अखां चों आंसू आ जांदे ने। मेरे बुजुर्गों नौजवानों जरा सुनिया जे ध्यान नाल। वालदैन दी इज्जत करने वाला बंदा वालदैन दी फरमा बरदारी ते ताबेदारी करने वाले नूं अल्लाह पाक कितना फायदा दिंदा है। 2 फायदे बयान कर दिते। दूजा फायदा अल्लाह गुनाह माफ करदा है। तीसरे नंबर ते जेड़ा अपने वालदैन नाल हुस्ने सलूक करदा है अल्लाह पाक ओदी कोई दुआ रद्द नहीं करदे। जेड़ा अपने वालदैन नूं अपने बाप दी इज्जत करदा है तज़ीम तौकीर करदा है अल्लाह ओदी कोई दुआ भी उच्ची बोलो रद्द कर दे। ओदी दुआ रद्द नहीं की जाती, हर दुआ अल्लाह ओदी कबूल कर देने। एदी दलील में बुखारी चो देन लगा जरा पल्ले बनिया जे। ओ 3 गार वालियां दा वाकया सुने जदों सफर ते जा रहे ने ते जदों असीं छोटे छोटे हुंदे सां ते स्कूल दीयां किताबां भी पढ़िया है ते तुसीं भी पढ़िया होएगा। 3 गार वाले जा रहे ने, बुखारी दा वाकया जरा पल्ले बनिया जे।
تے بارش دا موسم بنیا بارش آئی تے بارش دے ڈر دی وجہ تو غار دے اندر جا کے چھپ گئے اپنا غار دے دروازے دے کے بہت بڑا پتھر آ کے رو گیا جڑے 3 بندے بھی پرا نہیں کر سکتے موت دا انتظار کرنا لگ پے آندے نے اللہ والے ایتھے اللہ کولوں مدد ہی مانگ لئیے اپنی اپنی نیکیاں یاد کریے تے اللہ کولوں مدد مانگیے دعاں جو دعاواں کیتیاں سو کیتیاں تیسرا بولیا تے کہنے لگا اللہ جنوں پتہ میرے بڈھے ماپے میرے والدین میرے گھر دے اندر نے تے میں بکریاں چراؤن والا چرواہا ہوں اللہ سونے تو جاندا ہے ایک دن میں ذرا لیٹ ہو گیا تے میں آیا بکریاں دا دودھ چویا ہوں اللہ سونے میں اپنے والدین نو پلان تو بعد اپنے بچیاں نو پلانا اپنی بیوی نو دینا ہوں تے جدوں میں دودھ چوندیاں لیٹ ہو گئی تے میں ویکھیا میرا ابو بھی سو گیا میری امی بھی سو گئی اللہ سونے تو جان لے میں دودھ والا پیالہ پڑیا تے اپنے بچیاں دے اپنے والدین دے سرانے کھڑا ہو گیا تے اپنے ماپیاں نو جگانا بھی پسند نہ کیتا کہ میرے والدین دی نیند نہ خراب ہو جائے تے میرے بچے روندے رہے بلکدے رہے ابو جی سانو دودھ دے دے لیکن اللہ سونے میں دودھ نہ دیتا کہ ہو ہی نہیں سکتا کہ میرے ماپے بھوکے سو جان تے میری اولاد راج کے سوئے اللہ دی کرا جدو میری والدہ اب اپنی نام نیند تو بیدار ہوئی تے پوچھا پتر خیر ہے تے کڑا ہے امی جی تسی دودھ نہیں پیتا تے پہلے ہی سو گئے اب دودھ پی لو تے اللہ سونے تو جاندا ہے میں اپنے ماپیاں نو دودھ پلایا تے اس تو بعد میں اپنے بچیاں نو بیوی نو پلایا اللہ کرو تیری نیکی میری نیکی کنوں پسند ہے اللہ میں اس نیکی دا واسطہ دے کے تیرے کولوں نجات مانگدا تو دعا کردا ہے اینی گل کہن دی دیر اللہ پاک نے انہاں تناں نوں اس غار چوں نجات عطا کر دتی ہے لوکو والدین دیاں دعاواں تار دیندیاں نے ماپیاں دیاں دعاواں تار دیندیاں نے والدین دیاں بد دعاواں مار دیندیاں نے اپنے باپ دی ہاں کولوں ڈری اپنی ماں دی بد دعا کولوں ڈری میرے بزرگاں نوجوانوں کدی بھی ماپیاں نوں دکھ نہ دیا جے کدی بھی والدین دیاں اکھاں چوں آنسو تیری وجہ تو نہ برسن تیری ماں دے انہاں اکھاں چوں آنسو کدی بھی تیری وجہ تو نہ برسن میرے بزرگاں نوجوانوں ذرا دھیان کریا جے تیسرا پیدا اللہ نہ قبول کر رہے چوتھا فائدہ جڑا بندہ اپنے والدین دی عزت تعظیم توقیر کر رہے حسن سلوک کر رہے اللہ پاک دے واسطے زمیناں تے آسماناں تو رزق دے دروازے کھول دیندا ہے آج لوگ پجے پھردے نے مولویاں مگر آج لوگ پجے پھردے نے پیرا مگر مولوی جی دعا کرو ساڈا کام نہیں چلدا پیر جی دعا کرو ساڈا کام نہیں چلدا تے جڑے گھر تیرے پیر والدین بیٹھے نے کدی ایک واری آن کے آکھیا ہوندا اللہ جاندا مولوی کو دعا کرائے گا پیر کول جائے گا تینوں پیسے دینے پین گے تحفے تحائف نذرانے پیش کرنے پین گے تے والدین نو ہنس کے بلا لویں گا تے کہے گا امی میرا کام نہیں چلدا ابو جی دعا کرو میرا کام نہیں چلدا انہاں نے ادھروں گل کرنی ہے اللہ جاندا والدین دی دعا ستے آسمان چیر کے اللہ دے عرش نہ جا ٹکراندی ہے ایک میری لکھ لو ذرا سن لو دھیان مولوی کو کرائے گا ہو سکتا ہو دلوں نہ کرے کسے پیر کو کرائے گا کسے وڈیرے کو کرائے گا اللہ جاندا ہے کسے مولوی کو کرائے گا کسے دنیا دے اوتے اللہ جاندا بندے کو دعا کرائے گا ہو سکتا ہو دلوں نہ کرے لیکن تیرے والدین پھر جدوں دلوں دعا کیتی تے اللہ نے قبول بھی کر لینی ہے والدین دیاں دعاواں اپنے بچیاں دے حق وچ اللہ کبھی بھی رد نہیں کردے تے بچیاں دیاں دعاواں اپنے والدین دے حق دے اندر اللہ کبھی بھی رد نہیں کر دے ماپیاں واسطے تسی بھی دعا کرو تے جننے والدین بیٹھے نے تسی بھی اپنی اولاد واسطے دعا کریا کرو میرے بزرگوں نوجوانوں پنجواں پیدا جیڑا بندہ اپنے والدین دی عزت تعظیم توقیر کردا ہے اللہ پاک انہوں نے کی تندرستی صحت ایمان والی لمبی زندگی عطا کر دیندا ہے جیڑا والدین دی عزت کردا ہے نا اللہ انہوں نیکی والی لمبی زندگی عطا کر دینا کیوں بھی والدین دی عزت کرو گے نا انشاءاللہ سارے کون ہیں انشاءاللہ تو جنہاں دے فوت ہوئے نے وہ اپنے والدین لی دعا کریا کرو گے انشاءاللہ دعا او کریا کر جڑی اللہ نے قرآن سے دسی ہے رب رحمہما کما ربیانی صغیرا
میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں اللہ جاندا ہے 5 فائدے ہوندے نے فائدے تے بے شمار نے تے بڑے فائدے ہوندے نے لیکن اللہ دی کدی دعا رد نہیں کردے تے جس بندے دی کوئی دعا رد نہیں کیتی جاندی اللہ جاندا ہے اودیاں ہر دعائی قبول ہون لگ جائے مستجاب الدعوات بن جاندا ہے بندہ لوگ اودے کولوں دعاواں کرواندے نے تے تو مستجاب الدعوات اودوں بنے گا مستجاب الدعوات اونوں کہندے نے جدی ہر دعائی قبول ہو جائے جے تو والدین دا فرما بردار رہے گا والدین نال نیکی کرے گا والدین نال حسن سلوک کرے گا اللہ جاندا میں کئی نوجواناں نوں ویکھیا ہے والدین زندہ ہون تے قدر نہیں کردے والدین زندہ ہون تے عزت نہیں کردے جدوں دنیا تو چلے جان تے قبراں تے کھڑے ہو کے روندے نے تے دعاواں کردے نے میرے بزرگو زندیاں دی قدر کر اگر تیری ماں راضی دنیا تو گئی اگر تیرا باپ تیرے تے راضی دنیا تو گیا تے قیامت نوں اللہ جنت دے 8 دروازیاں چوں آواز آئے گی جنت دے 8 دروازیاں چوں تینوں آواز آئے گی جدے چوں چاہیں گا داخل ہو جائے گا یہ کون ہے جڑا ماپیاں دی عزت کرنے والا کون ہے ماپیاں دی عزت کرنے والا ہو اللہ جاندا ہے ماپیاں دی تعظیم کریا کر ماپیاں دی عزت توقیر کریا کر سنو میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں حضرت رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے کنیاں شانہ دیتیاں تے والدین دی خدمت کرن دی وجہ تو حضرت ابو ہریرہ نو کسی نے پوچھیا تسی حج کدوں کیتا ہے آندے نے اپنے والدین اپنی امی دی وفات تو بعد آندے نے ایک ایسی گل ہے امی دی وفات تو بعد کی مطلب آندے نے جدوں انہیں حج کرنا واسطے تیار ہوندا تے ماں دی محبت آڑے آ جاندی تے میں ویکھدا ماں دی خدمت کرن والا کوئی نہیں ماں دی اللہ جاندا ہے محبت تے خدمت کرن والا کوئی نہیں انہاں نوں کھانا کھلاون والا کوئی نہیں انہاں نوں روٹی دین والا کوئی نہیں تے میں حج تے نہ جاندا ہوں تے جدوں میری ماں دنیا تو گئی تے میں حج کیتا اللہ جاندا ہے حج بھی بڑی بڑی عبادت ہے والدین دی اطاعت کرنا بھی بڑی عبادت ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اپنی نا والدہ دی وفات تو بعد میں حج کیتا تے حضرت ابو ہریرہ اپنی والدہ دی محبت دی وجہ تو حج نہ کر سکے انہاں دی زندگی دے اندر تے جدوں بعد دے اندر اتنی خدمت کیتی تے جدوں حضرت ابو ہریرہ دی والدہ دنیا تو گئیاں حضرت ابو ہریرہ نو اللہ نے حدیث دا امام بھی بنا دیتا تے مدینے دا گورنر بھی بنا دیتا ہے علامہ ابن سیرین رحمت اللہ علیہ تسی بازار جاؤ گے بورے آلہ ویاڑی جاؤ گے گگو منڈی کسے کتاباں دی دکان تو پوچھو گے خواباں دی تعبیر تے سن سب تو وڈی کتاب چاہی دیئے اور تانوں تعبیر و رویا دین گے تعبیر و رویا خواباں دی کتاب ہے خواباں دی تعبیر دی کتاب علامہ ابن سیرین رحمت اللہ علیہ نے لکھی ہے اللہ جاندا ہے سنیا جدرا دھیان اتنے بڑے امام تے مفتی گئے نے دنیا دے اتوں جڑے ویلے گئے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں تے انہاں دی شہرت دی وجہ کی سی کسی نے پوچھا امام صاحب تسی کدی اپنے مکان دی چھت تے نہیں چڑھے کدی اپنے مکان دی چھت تے چڑھے نہیں آندے نے تھلے میری والدہ پھر دی ہوندی ہے میں اس واسطے کدی چڑھے نہیں کہ میرے پیر میری والدہ دے سر تو اونچے نہ ہو جان کہ میرے پیر میری والدہ دے ماں ان پڑھ بھی ہوئے باپ ان پڑھ بھی ہوئے میرے بزرگوں پھر بھی باپ دی عزت کرنی ہے پھر بھی ماں دی تعظیم کرنی ہے پھر بھی ماں پیادے اگو اچھا نہیں بولنا اتنی عزت تو کی تعظیم دیتی اللہ نے علامہ ابن سیرین رحمت اللہ علیہ تعبیر و رویا خواباں دی کتاب پوری دنیا تے اللہ جاندا ہے سب تو بڑی کتاب خواباں دی تعبیر دی عوام حضرت عوام بن حوشب رحمت اللہ علیہ بہت بڑے امام تے محدث گزرے نے ایک پینڈ دے قریب تو گزرایا ہوں جڑے ویلے چل دیاں آگے گئے اگے قبرستان ہے اس پینڈ دا ننگل لگے تھے قبر دے وچوں ایک بندہ نکلیا تے اور ایک نال سر گدے دائے انہیں آوازاں گدے دیاں نکال دائے کدے کتے دی آواز نکال دائے یہ امام نہ ویک کے ڈر گئے حضرت عوام بن حوشب ویک کے ڈر گئے تے واپس آئے تے آن کے پوچھن لگے پینڈ والے ہو قبرستان دے اندر فلان قبر کی رہی ہے آندے نے تسی اتھوں انسانی شکل دے اندر انسان گدے دی شکل دے اندر تے کتے دی آواز نکال دا سنے آئے گا آندے جی تو انہوں بھی پتا ہے میں تے سمجھا تو انہوں پتا نہیں آندے نے سانوں پتا ہے آندے نے دسوے کیڑے بعد نصیب دی قبر ہے
ایک دنیا دے تے بدبخت دی قبر ہے آندے نے ایک نوجوان شرابی دی قبر ہے آندے نے اللہ نے عذاب کیوں دیتا ہے نا یاد رکھو گگو منڈی دے باسیو 191 دے باسیو اے دنیا نہ دارالجزا ہے نہ دارالسزا ہے اے دنیا دے اندر کسے گناہ دی نہ سزا مل دی ہے نہ جزا مل دی ہے اللہ جاندا ہے جزا بھی ہے نہ قیامت میں ملنی ہے تے سزا بھی ادھر ہی ملنی ہے یا جدو بندہ قبر چ جاندا ہے جزا سزا دے معاملے ادھر شروع ہونے نے لیکن جڑا والدین دا نافرمان ہے اللہ پاک نے دنیا دے ہوتے دیکھ لو انجام دکھا دیتا آندے نے شرابی نوجوان ہے ایک دن شراب پیتی ہے تے گھر آیا ہو تے ماں کہنے لگی پتر کیوں پینا شراب کیوں ایک بڑا برے کام کرنا ہے والدین تے اپنے بچیاں نو ڈک دے رہندے نے برے کماں تو پیڑیا کماں تو ماں دی پترا کیوں پینا رہنا شراب آندا ہے ماں کی تو کتے طرح پھونکدی رہنی ہے تے گدے طرح ہی نکدی رہنی ہے یہ گل کیتی نشے دی حالت چی دنیا تو گیا ہو پنڈ والے آندے نے ہر روز یا اپنی قبر تو نکلدا ہے کتے تے گدے دی آوازاں نکالدا ہے ہاتھ بن کے اپیل کراں گا میرے بزرگوں ویرو نوجوانوں کدی بھی ماپیاں دے اگوں اچا نہ بولیا جے والدین تیری مرضی دے خلاف بھی فیصلہ کر دین پھر بھی تو اپنا سر جھکا لینا ہے وقتی طور تے اگر دکھ بھی ہوئے تکلیف بھی ہوئے والدین دی کسے گل دی وجہ تو بلا نو سی لینا ہے اللہ نے قرآن چیویں تے نہیں آکھیا اف ولا تنہرہما اپنے والدین نو اف بھی نہیں کہنا اپنے والدین نو اف اچھی بولو اف اپنے والدین اف بھی نہیں کہنا ولا تنہرہما چڑکنا بھی نہیں ڈانٹنا بھی نہیں کیونکہ تواڈے والدین جدو طاقتور سی تسی کمزور سی تے انہاں نے تانوں پالیا سنبھالیا تے ہن او کمزور نے تے تسی طاقتور ہو ہن تہاڈا فرض ہے اللہ جاندا ہے 10 ماں سنیا جے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں جننے بھی آئے ہو میرے بزرگوں نوجوانوں اللہ جاندا اللہ نے قانون بنا دیتا ہے ایک وقت ہوندا ہے جدو والدین طاقتور ہوندے نے تے جناب سنیا جتیاں بچے کمزور ہوندے نے بچپن دے اندر تے اپنے ماپیاں دے محتاج ہوندے نے بچے جو بھی منگن اپنے ماپیاں کول والدین اسی ٹائم ہی حاضر کر دیندے نے لیکن 10 بچے نے ایک باپ ہے تے ایک ماں ہے اماں پکاوندی نہیں تھکدی ابا کماوندا نہیں تھکدا تے جدوں انہاں بچیاں نوں ماں سامنے پیندی ہے والدین دی عزت عظیم دا وقت آوندا ہے خدمت دا ٹائم ہوندا ہے آندا امی جی تو دوسرے پتر کول چل جاؤ میری بیوی بیمار رہندی ہے میں تیری خدمت نہیں کر سکدا اللہ جاندا ہے دوسرا آندا ہے میں بھی تیری خدمت نہیں کر سکدا تیسرے کول چلے جاؤ او دن ماپے مر جاندے نے میرے بزرگوں ایک وقت ہو سی 10 بچے ایک باپ ہے ایک ماں ہے انہوں نے بچیاں نو کمایا بھی تے کھوایا بھی تے جوان بھی کیتا اج جدوں تینوں خدمت کرن دی واری ہے تے تو آندا میں خدمت نہیں کر سکدا میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں سدا جوان تو ہی نہیں رہنا تیرے تے بھی بڑا پانا ہے جی اپنے والدین نو تھکے مارے گا اپنی ماں نو کہے گا کہ اگلے گھر چل جاؤ دوسرے پتر کول چل جاؤ تے پھر یاد رکھ اللہ جاندا ہے ہتھاں دیاں دتیاں منہاں نہ کھولنیاں پے جاندیاں نے نہیں تے یاد کر یوسف پیغمبر والا واقعہ حضرت یوسف نو آندے سی کھوٹا ہے نکما ہے کسے نہ کام ہے کھوہ دے اندر سٹ دیتا تے ایک وقت فقیر بن کے دروازے تے آ گئے گلی دیا ککھاں دی بھی لوڑ پے جاندی ہے جداں دا کسے نہ سلوک کرے گا اودا دا دنیا تے تیرے نال ہو کے رہے گا اگر اپنے والدین برا سلوک کرے گا تو پھر یاد رکھ تم بھی ایک دن بڑا ہونا ہے تم بھی ایک دن بڑا پیندر آنا ہے تے تیری اولاد نے بھی تیری عزت نہیں کرنی اللہ جاندا میں ایک واقعہ پڑھیا ہے ایک نوجوان اپنے ابے نو پرانے جا برتناں چ کھانا دیندا ٹٹیاں دیاں پلیٹاں دے اندر تے ٹٹی دی چھابی دے اندر باپ جدوں دنیا تو گیا تے جناب انہاں نے اے برتن کولی اٹھائی گلاس اٹھایا تے روڑی تے سٹ دیتا تھوڑے جے دنوں تو بعد ویکھیا تے اے دے جناب اے کولی تے ابنا سن لو چھابی تے اے کول سارا کچھ اے ناب سامان جڑا دادے نو جدے وچ اپنے باپ نو دیندے رہتے او دے پوتے نے اٹھا کے لے آندا تے ویکھیا گھر دے اندر آندا تے میں تے سوٹا ایسی تے ایک کون لے گیا ناب اے بچہ معصوم ہے انہوں کوئی سمجھ نہیں کہ کی گل کرنی ہے تے کیڑی کرنی ہے اپنے ابو نو کہنے لگا ابو جی میں لے گیا پتر تو کی کرنے نے برتن ابو جی تسی بڑھاپے چ دادے نو اے دے اندر روٹی سالن پانی دیندے رہے تے جدوں تسی بڈھے ہو گئے میں بھی تانوں اے دے وچ دیا کراں
میرے بزرگوں نوجوانوں اس بچے نو پتہ نہیں میں کی گل کر رہے ہیں اے نوجوان رون لگ پیا اکھاں چوں آنسو آ گئے اللہ جاندا اللہ نے دنیا تے انجام دکھا دیتا ہو میرے بزرگوں نوجوانوں گل بڑی پلے بنن والی ہے جداں دا سلوک اپنے والدین نال کرے گا اوویں دا سلوک دنیا تے دیکھ کے جائے گا کدی بھی اپنی بڈھی ماں نوں دھوکا نہ ماری کدی بھی اپنے بڈھے باپ نوں اچھی نہ بولے اللہ جاندا کئی نوجوان کہہ لیندے نے اپا تینوں کی پتہ ہے تینوں عقل ہی نہیں ہونی بڑھا ہو گیا نہ میرے بزرگوں نہ جنہ تینوں بچپن تو لے کے جوانی تک سنبھالیا پالیا تیرے مکان دیاں فکراں کتے تیری منگنی دیاں فکراں کتے تیرے سوٹاں دیاں فکراں کتے تیری تعلیم دیاں فکراں تینوں کامیاب کیتا تے دنیا تے کامیاب انسان بنایا تو پڑھدا ڈاکٹر بن گیا تے اپنی رہائش نہ شہر دے اندر لے کے چلے گیا تے تیرا نہ سنو ذرا دھیان نہ شادی ہو گئی تے تینوں بڈھی ماں ملنے واسطے گئی تے رات رہی تیرے کول تے نہ سنو بڑھاپے اندر بندہ تھوک سڑ دیندا ہے جتھے بھی اللہ جاندا زیادہ ہویا ہتھے سڑ دیندا ہے تے ماں نے تھوک سٹیا تے نو نے ویکھیا ڈاکٹر دی بیوی نے ویکھیا تے قیامت کھڑی کر دیتی تو ایتھے تھوک سڑ دیتا اوتھے چلی جاندے تے ڈاکٹر بھی بڑا پریشان امی جی تسی اوتھے چل جاندے میرے بزرگوں نوجوانوں ہن ڈاکٹریاں ڈاکٹر نو کہہ رہی ہے تسی جان دے ہو تھوک دے اندر کنے جراثیم ہوندے نے پولیوشن پھیل جائے گی جراثیم پھیل جان گے ایک وقت یاد کر اینے بیٹھے جن مینوں مان نال دسیا جے تھوک دے اندر زیادہ جراثیم ہوندے نے یا پیشاب دے اندر زیادہ جراثیم ہوندے نے تھوک زیادہ پلید ہوندا ہے یا پیشاب زیادہ پلید ہوندا ہے ایک وقت تو سی تیری ماں نے تیرا نہ پیشاب بھی صاف کیتا ہو تیرا پخانہ بھی صاف کیتا ہو اونا جراثیماں نال تے تیری ماں نہ مرے ہن جدوں تینوں دے اللہ جاندا خدمت کرن دی واری ہے تے اودیاں تھوکاں وی بھڑیاں لگدیاں نے ہاتھ بار کے اپیل کراں گا میرے ویرو میرے بزرگوں اگر چاہتے ہو اللہ کو کچھ لینا ہو تے اگر اپنے ماپیاں نو کچھ کہہ بیٹھے ہو اگر تواڈے والدین تواڈے نال ناراض نے تے آج جا کے شام نو پیر پھڑ لیا جے آخری واقعہ سنان لگا تے میرا سلام ہے اپنے والدین دے پیر پھڑ لیا جے لوگوں ماپے ہوندے نے والدین محبت کرنے والے والدین پیار کرنے والے گل بڑی پلے بننے والی او کاڑے تے پتوں کی درمیان نالا کھور دے ایتھے ایک ڈاکو بڑا وڈا اینے ڈکیٹیاں بھی بڑیاں کیتیاں قتل بھی بڑے کیتے آندے نے 100 دن چور دا تے ایک دن ساتھ دا جڑے ویلے پکڑیا گیا سائیوال دی سینٹر جیل دی اندر جناب سنیا جدارہ دھیان نال پرا ہر مہینے مل نواز کے ہوندے نے کر دیا ہو پراوان دیاں مصروفیتاں ود گئیاں ہو کما کاراں دے اندر مشغول ہو گئے تے ماں تے آخر ماں ہی ہے نا ماں ہر ملاقات تے ہوندی ہے کدے بچیاں نے کرایہ دے دینا ہو تے کدی نہ دینا ہو کدی بچیاں نے کرایہ دے دینا ہو تے کدی نہ دینا ہو لیکن ماں نے کدی ادھروں پھڑ کے مجبور ہو کے ہر ملاقات تے ضرور پہنچنا ہو میرے بزرگوں نوجوانوں ایک ملاقات ہونے لگی ویکھیا ہو پیسے کوئی نہیں پتراں نو کہن لگی پترو پیسے دے ہو میں اپنے بچے دی ملاقات تے جانا ہے نہ پرا کے دینے بی بی ساڑی امی جان تسی انہوں اپنے ساڑے پرا نو ڈاک دی وی سو تے اوٹنا دے کہنتے چوریاں تو بعد میں برے کمہ تو بعد میں آؤ نہ جایا کرو تسی بھی ملاقات کر نہ مل جایا کرو تسی بھی ملاقات تے ماں رون لگ پئی اکھا چوا سوا گئے کہنے لگی پترو پیسے دینے نے تے دے ہو پر یہ گل نہ کرو پویں برا ہے میرا پتر ہے پویں وہ قاتل ہے میرا بیٹا ہے پویں وہ ڈاکو ہے میرا بیٹا ہے سنو میرے بزرگوں اللہ جان دایا آخر شامہ پہ گئیاں ہو ادھروں کہنے لگی ماں میرا پتر انتظار کر رہا آئے گا کسی کو پیسے دارے لیتے پہنچی سائیوار جڑے ویلے اڈے تے پہنچی تے 10 روپے بچے کرایہ دے کے پیدل ہی ٹر پئی 12-13 کلومیٹر دا سفر تہ کیتا تے جیل دے اندر پہنچی رستے چوندے امرود لے لے جڑے ویلے پہنچی اپنے نال پتر دی ملاقات تے ملی تے بجنا پسینہ آئے متھے تے پسینہ تے پیراں تے نظر پئی نوجوان دے تے پیراں دے اندر جُتی کوئی نہ امی جی تہاڈی جُتی کتے آؤ فرمایا پتر رستے چوندے ٹوٹ گئی ایک پیر ہاتھ دے اندر پھڑیا تے دوجا میں اوتھے سٹ لاندا میرے بزرگوں نوجوانوں تے کہن لگی پتر این امرود لے کے آئی آؤ اور تے کوئی چیز نہ لئی اور تے کوئی چیز
नींद नहीं सी आनी 10 रुपया दे अमरूद लैके आईया खा लो। नौजवान कहने लगा भी तुसी जुत्ती कढ़ा नहीं दे अमरूद ना भी लैके आउंदे ते खैर सी। कहने लगी नहीं पुत्र मैं अपने पुत्र को आ रही सा खाली हाथों दे मैनू शर्म आउंदी सी कि मैं अपने पुत्र को जा रही हूं ते किहड़े मुंह नाल खाली हाथी चले जाओ। नौजवान दी आंखां चों आंसू बरसन लग पे। अमरूद ले मुलाकात दा वक्त खत्म होया ते वापस अगली मुलाकात का टाइम आया। नौजवान इंतजार करता रहा लेकिन मां आई। मेरे बुजुर्गों जरा पल्ले बनया जे उस तो अगली मुलाकात पिंड का नहीं थोड़े जे पैसे ते थोड़ा जा सब छापर दे अंदर सामान ते थोड़ा जा खाना लैके सामने आया ते नौजवान खड़ा होके वेख रहे जेड़े वेले नहीं आया उन्हें सलाम लिया ते कहन लगा तेरे भरावां दा सुनिया भी लैके आया है। आंदा दस ये दसन नहीं आया मेरी वालदा इस दुनिया तो चली गई। आंदा मैं ते दसना तेनू पहले ही मेरे आने तो किन्ने दसदा। आंदा तू हुण दसन नहीं आया मैनू पिछली मुलाकात ही पता लग गया सी कि मेरी मां दा आखिरी फेरा है बैठे कबर ते पुत तेरा रोंदा उठ माए कर चलिए मेरे दिल नू सकून नहीं आउंदा उठ माए कर चलिए बैठे कबर ते पुत तेरा रोंदा उठ माए कर चलिए मेरे दिल नू सकून नहीं आउंदा उठ माए कर चलिए मिले ना मिसाल अम्मा मैनू तेरे प्यार दी आए दिन मैथों तू जिंदगी सिवार दी। पुत कह के कोई सीने नहीं लाउंदा उठ माए कर चलिए मेरे दिल नू सकून नहीं आउंदा उठ माए कर चलिए दुख सुख जर के तू अम्मा मैनू पालिया होया मैं जवान ते तू दूर डेरा ला लिया होया मैं जवान ते तू दूर डेरा ला लिया। अम्मा जदों रुस जावां कोई नहीं मनाउंदा उठ माए कर चलिए मेरे दिल नू सकून नहीं आउंदा उठ माए कर चलिए। मेरे बुजुर्गों नौजवानों बच्चे सऊदी अरब भी आउण बीवी गल कर दिए आंदी जी मेरे वास्ते फलानी चीज़ लैके आउणी है। पुत्र गल करदे ने फलानी चीज़ लैके आउणी धीआं गल करदियां ने फलानी चीज़ लैके आउणी भरा गल करदे ने भैणां गल करदियां ने रिश्तेदार फलानी चीज़ लैके आउणी। आखिर ते जदों मां दी वारी आउंदी अम्मी जी तुसीं भी कोई चीज़ मंग लो आंदी है पुत्रा मैं कोई चीज़ नहीं मंगनी अल्लाह तेनू तंदुरुस्ती नाल ही लै आवे मेरे वास्ते यही काफी है। अल्लाह जानदा जदों गल कर दईए जदों भी गल कर दी मां पहले नंबर ते परदेस के अंदर मां ये सवाल कर दिया अपने बच्चे को पुत्र रोटी खा ली है कि नहीं शाम का टाइम है कब तो आया है रोटी खा ली है कि नहीं खा ली। अल्लाह जानता है मां परदेस भी है ना बेटा परदेस भी है ते मां गल कर दी है अपने बच्चे नाल ते मां नूं अपने पुत्र दीयां रोटियां दा फिकर जिन्हां परदेस कट्टिया वो जान देने उत्थे बर्तन भी आप धोने पैंदे ने कपड़े भी आप धोने पैंदे ने सफाई भी आप करनी पैंदी है। रोटी खाधी है कि नहीं सिर्फ मां पुछदी रोटी खाधी है कि नहीं सिर्फ मां पुछदी कितने पैसे तू बाकी सारे पुछदे जदों रुस जांदा मैं सी मनाउंदी मैनू मां बाकी घर दे सी सारे मेरे नाल रुसदे रोटी खाधी है कि नहीं सिर्फ मां पुछदी। मेरे बुजुर्गों नौजवानों मामा नाराज ने बाप नाराज ने ते आज ही अना असर तो बाद जाके गल ना ला लिया जे आज ही सूरज ना अज दा सूरज डुबन तो पहला पहला गरूब होने तो पहला पहला गल ना ला लिया जे अबू जी मैं भुले रहा अम्मी जी मैं भुले रहा अपने वालदैन कोलों माफी मंग लो। अल्लाह जानदा है जिहड़ा बंदा अपने मापियां नूं राजी करदा है ते दुनिया तो दे मापे राजी जांदे ने मेरा ईमान कहंदा है वो बंदा मिट्टी नूं भी हाथ लांदा है अल्लाह नूं भी सोना बना दिंदा है मिट्टी नूं भी हथ लांदा है अल्लाह नूं भी सोना बना दिंदा है। मैं दुआ करना अल्लाह जिन्हां दे वालदैन फौत हो गए अल्लाह कब्रां नूं करवट करवट जन्नत दा बाग बना
اللہ جنہ دیاں ماں فوت ہو گئیاں باپ فوت ہو گئے اللہ سونے قبرہ روشن فرماؤ کمیاں کتائیاں لگسیاں انسان ہون دے ناتے ہویاں نے اللہ تیرے خزانے چ کمی کوئی نہیں تینوں تیرے اسماء و صفات دا واسطہ اللہ والدین دیاں قبرہ نو ٹھنڈیاں فرما اور نال اے دعا کریا کرو جنہ دے ماپے زندہ نے کہ اللہ ساڑے والدین دا سایہ ساڑے سرہ تے قدیر رکھ تے ساڑے والدین نو تندرستی ایمان تے نیکی والی لمبی زندگی عطا فرما دعا کریا کرو والدین فوت ہو جان پھر بھی دعا کریا کرو والدین زندہ ہون پھر بھی دعا کریا کرو اللہ میری تواڈی حاضری قبول فرمائے حضرت عیسیٰ پیغمبر جدوں ایک قبرستان دے قریب تو گزرے ویکھیا تے قبر دے اندر ایک بندے نو عذاب ہو رہا ہے تے جدوں واپس آئے تے اللہ نے اس بندے دی قبر نو جنت دا باغ بنا دیتا حیران ہو کے پوچھ دینے اللہ ہونے گیا سا تھوڑی دیر پہلا تے بندہ عذاب چ مبتلا سی تے واپس آیا تے قبر جنت دا باغ اللہ نے حضرت عیسیٰ نے دسیا کہ میرے عیسیٰ پیغمبر جدوں یہ بندہ دنیا تو آیا تے دے گھر چ خوشی آنے والی سی بچہ یا بچی پیدا ہونے والا سی تے اپنی بیوی نے وصیت کر کے آیا سی کہ بچہ یا بچی جیڑا بھی پیدا ہوئے جو بھی پیدا ہوئے انہوں تراد دا حافظ بنانا ہے تے دین دا علم دینا ہے دین دا علم سکھانا ہے تے آج اس دے بچے نے جڑا فوت ہویا ہے اس باپ دے بیٹے نے معبد خانے دے اندر جا کے مسجد دے اندر جا کے پہلے دن میرا نام بسم اللہ لے آئے میں اس بچے دے بسم اللہ پڑھن دی وجہ تو اس بندے دی قبر کو جنت دا باغ بنا دیتا اے جے والدین دی عزت تے تعظیم کیوں بھی والدین دی تعظیم کرو گے انشاءاللہ اللہ پاک میری تواڈی حاضری قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین